میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَہِّرَکُمْ تطہیرا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے قرآن پاک دے الفاظ تے غور کیتا جائے تو پتہ اے چلدا ہے آمنہ دے لال علیہ السلام دیاں بیویاں آپ دے ازواج او بھی اللہ نے آپ دیاں بیٹیاں او بھی اللہ نے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نال جتنے بھی جڑن والے نے ایمان لیان والے نے آپ نال تعلق رکھن والے نے وہ سارے اعلیٰ تے افضل نے، اور آپ دیاں بیویاں تے آپ دیاں بیٹیاں انہاں دا مقام و منصب رب العالمین نے وکھرا ہی بنایا ہے۔ آئیے ذرا رب العالمین دے قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرمان دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ ذوالجلال نے میرے پیغمبر دے اہل بیت دا تذکرہ فرمایا۔ ویسے تے نا رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دے اہل بیت نبی دیاں بیویاں نے، آپ دے اہل بیت، اور آپ دے اہل بیت دے اندر آپ دیاں بیٹیاں بھی شامل نے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، میرے آقا علیہ الصلوۃ والسلام اجے اعلان نبوت نہیں فرمایا، میرے پیغمبر تجارت دا کم کردے نے، آپ علیہ الصلوۃ والسلام تجارت کردے نے، منڈیاں دے اندر مال لے کے جاندے نے تے جا کے خرید و فروخت کردے نے۔ سبحان اللہ، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام کھرا مال لے کے جاندے نے تے سکنٹاں منٹاں دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مال جیڑا وک جاندا ہے، خرید و فروخت ہو جاندی ہے۔ میں قربان جاواں، اے گل سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تک بھی پہنچیاں تے ماں دی بھی چونکہ مالدار سن، بڑیاں دولت مند سن تے ماں دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے آپ نو بلایا، مال دیتا ہے تجارت واسطے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم مال لے کے جاندے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ماں دی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا مال شام دی منڈی وچ لے کے جاندے نے تے جا کے بیچ دیتا ہے، فروخت کر دیتا ہے۔ کھرا مال تاجر بھج بھج کے آندے نے، سبحان اللہ، تے دگنا منافع لے کے میرے نبی واپس آئے۔ ماں دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے ہاتھ تے میرے پیغمبر نے اے جیڑی قیمت درہم و دینار نے رکھ دیتے نے تے ماں دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے آپ دے امانت ویکھے، دیانت ویکھے، آپ دا سچا ہونا ویکھے آئے۔ اجے تے میرے نبی نے اعلان نبوت نہیں فرمایا، اجے تے باقاعدہ طور تے نبوت دا اعلان نہیں کیتا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تجارت پہ کر دینے، سچی تجارت، امانت والی، دیانت والی، حق تے سچ والی جناب تجارت پہ کر دینے تے ماں دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے ویکھیا اے تے بڑے بہترین تاجر ہے جیڑا سچی تے امانت داری نال، دیانت داری نال اے تجارت کردا ہے۔ ماں دی خدیجہ نو بڑے پیغام نکاح آئے نے پر سارے ریجیکٹ کر دیتے نے۔ میرے پیغمبر دی ذات گرامی نو آماں جی نے نکاح دا پیغام بھیج دیتا ہے، نکاح دا پیغام بھیجیا نا۔ او بندے دا کردار چنگا ہوئے، بندے دا لین دین چنگا ہوئے تے زندگی دے کسے اوکھے ویلے بھی کم آ جاندا ہے۔ تے ماں جی سیدہ خدیجہ الکبریٰ نے نکاح دا پیغام بھیجیا، اپنے دادے جی دے، اپنے چاچے جی دے مشورے دے نال قبول فرما لیا، نکاح ہو جاندا ہے، رخصتی ہو جاندی ہے تے حجرہ عروسی دے اندر ماں جی تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے۔ آقا فرماندے نے خدیجہ باقی تے ساری گلاں ٹھیک نے پر ہو سکدا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے۔ محبوب گل کی ہے، میں
میں تے رب کولو منگ منگ کے لیا عرض کر دیا نے سونیا کی گل ہے میرے آقا فرماندے نے خدیجہ میرے کول مال ہوئے میں اللہ دے راہ وچ لٹا دیواں میرے کول دولت ہون میں اللہ دے راہ وچ خرچ کر دیواں تو مالدار عورت ہو سکدا ہے تیرا دل کرے یا نہ کرے تے ماں جی لاہوریو خدیجہ نے جیڑا جواب دیتا نا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے میریو ماں بہنوں اپنی زندگی دے اندر ماں جی خدیجہ دی زندگی داخل کر لو شامل کر لو کئی لڑائیاں مٹ جان گیاں کئی اختلاف ختم ہو جان گے گھر دے جتنے جھگڑے نے اے ختم ہو جان گے ماں جی فرماندیاں نے سونیاں تواڈے گھر دلیل تو قدم اندر بعد وچ رکھے آئے پہلے رب نال وعدہ کر لے آئے عرشاں والے آئے آج دے بعد مال میرا نہیں مال تیرے محمد ہے صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں میں صدقے جاواں اے ہوئی ماں جی سیدہ خدیجہ نے رضی اللہ تعالی عنہا جیڑیاں پھر میرے نبی نے اعلان نبوت فرمایا ماں جی سب تم پہلے کلمہ پڑھ دیا نے اسلام لے کے آ گئیاں مکے والیاں نے شیب ابی طالب دے اندر بند کر دیتا ہے 2.5-3 سال دا عرصہ شیب ابی طالب دے اندر بند رہے نے میرے پیغمبر ماں دی خدیجہ آپ دیاں بیٹیاں تے منن والے شیب ابی طالب دے اندر بند رہے نے میرے پیغمبر تے پیغمبر دے منن والے ماں دی خدیجہ تے خدیجہ دیاں بیٹیاں تیاں درختاں دے پتے توڑ توڑ کے کھا کے اللہ دا شکریہ ادا کر دینے پہ تے ایک دن بھی زندگی دے اندر اے گل جیری ذہن اندر بٹھان والی ہے میریوں ماں بہنوں اپنی زندگی دے اندر میں پہلے گزارش کیتی ہے کہ نبی دیاں بیٹیاں تے نبی دیاں بیویاں انہاں دا کردار تے زندگی اپنیاں زندگیاں دے اندر داخل کرو ویکھیا جے بہاراں کیویں آندیاں نے ماں جی خدیجہ پتے کھان کھان کے گزارا کر دیا نے پیاں پر اللہ دی قسم ایک دن بھی میری ماں جیڑی نازو نام اندر پلن والی خدیجہ جیڑی سونے چاندی دے اندر کھیلن والی خدیجہ ایک دن بھی میرے پیغمبر نو تانا نہیں سی ماریا محبوب میں تواڈے گھر وچ آ کے بلا کھٹے آئی کی ہے میں تواڈے گھر وچ آ کے مینوں لبائی کی ہے میری او ماں بہنوں جے خامن تے کتے مشکل ویلا آ جائے او دے دستو بازو بن جایا کرو او دے نال موڈے نال موڈا لا کے اپنے اوکے دن گزاریا کرو اونوں محسوس نہ ہون دیا کرو خامن تے مشکل ویلا آ جائے اے نہ کھیا کرو تواڈے گھر جدوں دی آئیاں نہ چج دا پہنن نو لبے نہ چج دا کھان نو لبے نہ مینوں پین نو چج دا لبے کی میرے مینوں لبے تیرے گھر آ کے نا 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 بہتا ملے تھوڑا ملے رب دا شکر ادا کرنا چاہیے اللہ پروانیوں قرآن دیو اے ماں جی سیدہ خدیجہ الکبریٰ نے رضی اللہ تعالی عنہا جے میرے پیغمبر نال اس انداز نال زندگی گزاری ہے تے رب نے شانہ کنیاں عطا فرمائیاں نے انج خدیجہ برتن وچ سالن لے کے آ رہی ہے تے میرے نبی کول جبریل بیٹھے نے عرض کردے نے سونیاں خدیجہ آ رہی ہے میرے رب دا خدیجہ نو سلام آ کے آ جے
خدیجہ نو سلام آکھیا جے واہ ماں خدیجہ میں تیری عظمت تو قربان جاواں اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی جدوں ماں دی خدیجہ دنیا تو تشریف لے گئیاں میرے نبی بار بار خدیجہ دا ذکر کر دے بار بار خدیجہ خدیجہ کیا کر دے اور زندگی دے اندر 4 دن سکون دے محبت دے پیار دے گزرے ہونا تے پھر بندہ ایک دوجے نو یاد رکھ دے موقع با موقع بندہ یاد رہندا ہے ابدا اللہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی زوج محترمہ ماں جی عائشہ فرماندیاں نے آقا انج لگدا ہے جویں خدیجہ دے علاوہ تے ہور عورت ہی کوئی نہیں میرے آقا فرماندے نے خدیجہ عائشہ خدیجہ خدیجہ اسی اللہ نے خدیجہ دے بطن وچوں مینوں اولاد دا منہ ویکھنا نصیب فرمایا اللہ ذوالجلال نے ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے کنیاں بیٹیاں کنیاں 4 بیٹیاں رب العالمین نے عطا فرمائیاں نے اور قرآن دا بھی پیغام ہے قرآن دا بھی آرڈر ہے اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یا نساء النبی قربان جاواں یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ دے قرآن نے پیغام دیتا ہے سونیاں کہہ دیو لے ازواجکا اپنیاں بیویاں نو کہہ دیو و بناتکا اپنیاں بیٹیاں نو کہہ دیو جے نبی پاک دی اکوئی بیٹی ہوندی نا تے قرآن نو بنت کا لفظ استعمال کرنا چاہیے دا سی قرآن نے جمع دا سیگا استعمال کیتا ہے پتہ اے چلتا ہے اور نبی پاک دی ایک بیٹی نہیں 4 بیٹیاں نے کنیاں نے 4 بیٹیاں نے میرے پیغمبر دیاں سب تو بڑی بیٹی سیدہ زینب نے سب تو بڑی بیٹی حضرت زینب پھر حضرت رقیہ ام کلثوم اور سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے میرے پیغمبر دیا بیٹیاں نے میں آج حضرت فاطمہ دی سیرت و کردار دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا کون سیدہ فاطمہ نے خاتون جنت فاطمہ کون فاطمہ حسنین دی امی فاطمہ ارے کون فاطمہ اور قربان جاواں صدقے جاواں میرے محبوب دا جگر گوشہ فاطمہ کون فاطمہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوج محترمہ ماں جی حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے آندیاں نے نبی دے بالکل مشابہ چال اندر گل بات اندر مشابہ سی تے سیدہ فاطمہ سی رضی اللہ تعالی اسی نہیں آندے اے بچہ
یہ تے باپ دی طرح ٹردا ہے، آ بچہ یہ تے جناب نانکیاں دی طرح یہ دی چال ہے، دادکیاں دی طرح یہ دا چال چلن تے گفتگو ہے۔ اور ماں جی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی چال چلن اور گفتگو ملدی ہے تے میرے پیغمبر نال جا ملدی ہے رضی اللہ تعالی عنہا۔ کون سیدہ فاطمہ نے؟ میرے مصطفیٰ تے قرآن نازل ہوندا ہے، اللہ فرماندے نے یا ایھا المدثر یا ایھا المدثر قم فانذر ربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر فاذا نقر فی الناقور۔ سونیا چادر لے کے سون والے اٹھنا میدان تبلیغ اندر اللہ میں پہلے کنہ نو تبلیغ کرام۔ اللہ فرماندے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، پہلے اپنے رشتہ دارانوں، اپنے قریبیانوں، اپنے رشتہ دارانوں تبلیغ کر، انہاں پیغام حق سنا۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سب تو پہلے اپنی قوم تے اپنی برادری اور بلکہ میں انج آکھاں اپنی پھپھی صفیہ نو اپنی بیٹی فاطمہ نو بلاندے نے تے فرماندے نے میری پھپھی صفیہ میری بیٹی فاطمہ انقذی نفسک من النار، اے میری پھپھی اے میری بیٹی فاطمہ گل سن لو، اس چاڑ بڑے چنا رہنا، اسی نبی دیاں بیٹی اسی نبی دی پھپھیاں اس چاڑ دے اندر نہیں رہنا، بلکہ گل سن لے میرا پیغام سن لے، قیامت والے دن میں تواڈے کام نہیں آ سکاں گا، قیامت نو تواڈے نیک اعمال ہی تواڈے کام آن گے۔ انقذی نفسک من النار، اور تواڈے قیامت نو تواڈے نیک اعمال ہی تواڈے کام آن گے۔ ایتھے رک کے ایک گل نہ کراں، ایتھے آندے نے لو جناب اور ساڈے ہاتھ تے بیعت کر لو، کوئی کسے چیز دی ضرورت نہیں، نہ نماز دی ضرورت، نہ زکوٰۃ دی ضرورت، نہ دین اسلام دے ارکان دی ضرورت ہے، ہاتھ تے بیعت کر لو، اسی تہانوں سفارش کر کے بخشوا لواں گے تے تہاڈا بیڑا پار کر لاں گے۔ اور مینوں کی اختلاف ہے، مینوں اے دے نال کیڑا کوئی اختلاف تے بیر ہے، پر ساتھیو گل سمجھن والی اے وے او ساری کائنات تو بڑی ہستی رب تو بعد اگر ہو سکتی ہے آمنہ دے در یتیم دی ہستی ہو سکتی ہے، اور میرا نبی کہہ رہا ہے میں بیٹی تواڈے کام آ سکدا، میں تواڈے کام نہیں آ سکدا، اور میرے پیغمبر تو بڑا کون ہو سکدا ہے۔ تے ایک گل ہور نہ تواڈے نال کراں، میرے نبی اپنی بیٹی فاطمہ نو بلاندے نے، اپنی پھپھی صفیہ نو بلاندے نے تے بات پہ کردے نے، اور زندگی دے اندر کدے تو بھی اپنی بیٹی نو کول بٹھا کے اے بات کیتی ہوئے بیٹا اپنے موبائل دا معاملہ جیڑا ہے اے صاف تے پاک کر لے، قرآن دی تلاوت والا معاملہ اے بالکل درست کر لے، بیٹا نماز والا معاملہ جیڑا ہے اینو ٹھیک کر لا، میں بری ذمہ ہاں، میں قیامت نو کوئی رب دے دربار اندر جواب نہیں دے سکتا، میں آج تینوں پیغام سنانا وا پیا، اور دعا کرو اللہ سانڈیاں اولاداں نو نمازی بنا چھڑے۔
اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا دے ابدا اللہ تے ایک گل ہور بھی سین دے اندر بٹھا لو اور رب دا واسطہ جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آمنہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر دا نام پاک آئے تے گج وج کے محبت نال درود پاک دا تحفہ پڑھیا کرو تے پیش کریا کرو کون ہستی نے اور جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم تے کسے کہن والے نے آکھیا فرمان دے نے رب دا قرآن ہے اشارے کردہ رب دا قرآن ہے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ آج ذکر حبیب کریے راج راج سونے تے درود پڑھیے رب 10 درجے بلند کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردہ تے گل بڑی پیاری فرماندے نے روزہ ہووے سامنے تے پڑھیے درود روزہ ہووے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردہ تے گل بڑی پیاری کر دینے فرمان دینے انعام رب انج بھی کمال کر دے انعام رب انج بھی کمال کر دے جنت وچ آقا دے نال کر دے اللہ سانو جنت وے نبی دا ساتھ عطا فرما دے آمین دے کیا چھڑو فرمان دے نے انعام رب انج بھی کمال کر دے جنت وچ آقا جی دے نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا اس واسطے پروانیوں قرآن دیا جدوں میرے نبی دا نام پاک آئے نام ادوں گج بج کے نبی پاک تے درود دا تحفہ پیش کریا کرو کون ذات گرامی جدا نام محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں میں صدقے جاواں کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ماں جی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھر تشریف فرمانے تے دسن والے دس دینے آقا تہاڈی بیٹی فاطمہ بیمار ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ایک صحابی حضرت حسین عمران بن حسین نال لیندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابی نو نال لے کے نا تے حضرت فاطمہ دی تیمارداری کرن واسطے چلے گئے دروازے تے جاندے نے جا کے دستک دیتی کنڈی کھڑکائیے تے ماں جی فاطمہ فرمان دیا نے کون ہے میرے آقا فرمان دے نے فاطمہ میں تیرا ابو محمد آیا صلی اللہ علیہ وسلم تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو فاطمہ بیٹی آندی ہے ابو جی اجازت اندر آ جاؤ تے میرے نبی فرمان دے نے بیٹا میرے
میرے نال میرا صحابی ہے او بھی تواڈی تیمارداری کرن واسطے آیا ہے تے ماں جی فاطمہ دیاں چیخاں نکل گئیاں آپ فرماندیاں نے ابو جی اجازت تے ہے وے پر ابو جی سر کجن واسطے کپڑا کوئی نہیں سر ننگائے پردہ کرن واسطے کپڑا میرے کول کوئی نہیں اور لاہوریو دس خاں جے تیاں دے ایم گلاں تے معاملات ہون تے باپ گل سن کے کلے جانی پھٹ جاندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دروازے کھڑے نے اور بیٹیاں والے ہو میرے نبی نے اپنی چادر کندیاں تو لائے اینج دیوار تو اندر سٹ دیتی ہے فرمایا بیٹا فاطمہ اے چادر نال اپنا چہرہ کج لے تے ڈھک لے اسی اندر آ جاواں گے اندر گئے نے تے جا کے ویکھیا تے ماں جی فاطمہ منجی نال منجی بنیاں ہیں ماں جی فاطمہ دی تیمارداری کر دے نے دعا کر دے نے اذہب البا ربنا واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما دعاواں کر دے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حالت ویندے نے میرے نبی روئی جاندے نے اکھاں وچوں آنسو بہائی جاندے نے اللہ دے نبی واپس تشریف لے آئے دن گزرے نا ایک دن سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی آنو محنت مزدوری کر کے کوئی جاؤں لے کے آئے تے ماں جی سیدہ فاطمہ نے روٹیاں بنائیاں حسن نو کھلائی حسین نو کھلائی تے آپ حضرت علی المرتضی نو پیش کر دیا نے ایک کھا کے فارغ ہو گئے تے نکے نکے ٹکڑے بچ گئے تے انجنا ٹکڑیاں نو ایک کپڑے دے اندر لپیٹ کے انہاں نو بن لیندیاں نے تے فرماندیاں نے اے علی پیاریا جے تیری اجازت ہوئے اے ٹکڑے لے جاواں تے میں اپنے ابو کولی بہ کے کھا لواں گی اجازت ہوئے تے میں اپنے ابو دے گھر چلی جاواں حضرت علی المرتضی فرماندے نے فاطمہ میرے والوں تے تینوں کوئی رکاوٹ نہیں او تیاں والے ہو حضرت فاطمہ نے او چاند ٹکڑے انج کپڑے دے اندر لپیٹے نے تے میرے نبی دے دروازے تے چلی گئی جا کے دروازہ کھٹ کھٹایا اندر چلی گئی انج کپڑا کھولیا تے چھوٹے چھوٹے ٹکڑے انج کھول کے میرے نبی دے سامنے رکھ دیتے نے آپ فرماندے نے سمجھ گئے آقا فرماندے نے فاطمہ گل کیے میری بیٹی فاطمہ وجہ کیے آج کیوں اتنی پریشان ہے عرض کر دیا نے ابو جی آج کھانوں 3 دن بعد کھانوں چیز لبیے تے ابو جی دل نہیں کیتا کہ فاطمہ کلی کھا لوے میں تواڈے نال مل کے کھان دا ارادہ کیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری بیٹی فاطمہ اے دنیا دیاں لذتاں دنیا تے رہ جانیاں نے فاطمہ بیٹا تو 3 دن بعد کھانا کھادا ہے علی المرتضی تے حسن و حسین نے تے بیٹی فاطمہ تیرے ابو نو 4 دن ہو گئے نے کھانو شے ہی نہیں مل سکی ماں جی فاطمہ دیاں چیخاں نکل گئیاں اما جی فاطمہ
واپس تشریف لے کے آئیاں میں قربان جاواں میں صدقے جاواں کون ماں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں میرے پیغمبر دیاں بیٹیاں نے تے صاحب دل نے بھی کمال کر دیتے فرماندے نے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ ایکو کرداں ہے اس گل تو منکر ساڑ دانگے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ ایکو کرداں اس گل تو منکر ساڑ دانگے آ تینوں دساں میں شان آقا دیاں تیاں دا آ تینوں دساں میں شان آقا دیاں تیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے تیاں پاک رسول دیاں این پینا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دانگے اس گل تو منکر سڑ دانگے ان پتر جو زاراں دے حیدر دی اے نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے میں قربان جاواں صدقے جاواں آئیے ذرا غور فرمانا توجہ کر دیاں جاواں اما دی سیدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور زندگی دے آخری لمحات نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو رحلت فرما گیا نا آپ دی وفات پاک دے بعد 6 مہینہ زندہ رہیاں کنے مہینے 6 مہینے زندہ رہیاں پر 6 مہینیاں دے اندر بھی فاطمہ نو کسے نے ہس دیاں نہیں ویکھیا فاطمہ نو کسے نے مسکراندیاں نہیں ویکھیا اللہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک دن بیمار نے ذرا ہمت کر کے اٹھ کے اپنے ہاتھ نال آٹا گن دیا نے کھانا تیار کر دیا نے اپنے حسن نو نہلان دیا نے حسین نو نہلان دیا نے حسن و حسین نو کھانا اپنے ہاتھ نال کھلان دیا نے اونی دیر بعد جناب علی المرتضی شیر خدا بھی تشریف لے کے آ گئے تے ماں جی فرمان دیا نے بے حسن پتر آج راج کے امی کہہ لو ہو سکتا ہے آج دے بعد دوبارہ توانو امی کہن دا موقع نہ ملے آج راج کے ماں دا چہرہ تک لو ہو سکتا ہے پھر قیامت تک توانو زیارت نہ ہو سکے ماں جی فاطمہ بھی رون دیا نے حسن و حسین بھی رو رہے نے تے جان دے دینا ماواں دے دل اندر ارمان ہوندے نے ماواں دے دل دے اندر تے جناب شوق ہوندا ہے میرا پتر جوان ہوئے گا میں اپنے ہتھی دا نکاح کران گے اپنے ہتھی میں دی شادی کران گے اللہ مینوں پوترے دے گا تے میں انہاں نوں اپنے ہتھاں نال کھڈاواں گے چاں کران گے میں لاڈ کران گی پر سارے ارمان ماں دی فاطمہ دے دل وچ رہ گئے نے حضرت علی المرتضی فرماندے نے فاطمہ پیاریے گل سن لے بچیاں نوں بھی روائی جا رہی ہیں آپ بھی رونی ہیں پہ نہ انج دی گل کر تے ماں جی فاطمہ فرماندیاں نے وے
علی پیارے زندگی دے اندر زندگی گزار دے وعدہ گاٹا ہو ہی جاندے جے میرے کولوں کوئی غلطی ہو گئی ہوئے تے رب واسطے مینوں معاف کر دیا جے حضرت علی المرتضیٰ فرماندے نے فاطمہ کیویں دی گل کرنی ہے پئی تے نال ایک وصیت بھی کر دیا نے آندیاں نے علی پیاریا میرا نماز جنازہ دن دے اجالے وچ نہیں اٹھانا میرا نماز جنازہ رات دیاں طریقیاں دے اندر اٹھا کے لے جانا میرے چہرے تے یا تیری نظر پئیے یا میرے ابو محمد دی نظر پئیے صلی اللہ علیہ وسلم تیسرے کسے بندے دی نظر نہیں پئی انج نہ وفات پا جاندیاں نے جنازہ قبرستان دے اندر لے کے چلے جاندے نے دفن کر دیتا جاندا ہے تے ایک نبی دا صحابی نا ذرا قبر نو مخاطب ہو کے آندا اے قبرے تو جان دی نہیں ہے اج میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹے تے حسن حسین دی مائی طرفوں قبروں آیا آوازاں سن تو میرے پائی عصب نسب دی لوڑ نہ کائے ایتھے عملہ نال ریائی اس واسطے حق بند ہے ساڈا بھی اور ساڈیاں ماما بہناں دا بھی اپنی زندگی دے اندر اگر اپنی زندگی نو آئیڈیل تے نمونہ بنانے تے ماں جی سیدہ فاطمہ الزہرا نبی دیاں بیویاں تے نبی دیاں بیٹیاں اونا دی زندگی نو نمونہ بنایا جائے آئیڈیل بنایا جائے پھر انشاءاللہ الرحمن رب العالمین دنیا آخرت بہتر بنا دیں گے اللہ منو تے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس